پترانی بند میں شروع کیتا ہے تے سارے ایک دعا منگو پتر بھامیں دشمن دا ہوئے انشاءاللہ او نہ مرے جس سیرہ پایا ہوئے جڑا جانج چڑھ دی پترانی تے ماں چم لیے سیرے پاکے او دے سارے شگن منے دیے گھر رشتہ دار بلا کے او دے سارے شگن منے دیے گھر پرنایا تے ویچ کربل پتر کو ہاکے او بیٹھی شگن منے دیا بچڑے دے ماں خون والا تے شہادت نہیں وقت بھی نہیں حسین بادشاہ پتر نو بھی مہندی لائیے دھی نو بھی مہندی لائیے چکری آلیا آج میں تینو دسا حسین دھی تے پتر نو مہندی کیوں لائیے میں 1000 سال مسائے پڑھدا رہواں شاید ایڈا لفظ نہ آوے پتر نو بھی لائی دھی نو بھی لائی پوچھ کیوں لائی چودھری صاحب آج بھی تے ہن بھی عرب دا رواج ہے اگر کوئی جنگجو اگر کوئی جوان تلوار ہاتھ چلے کے میدان چاہ جائے جے ان دے ہاتھ تے مہندی نظر آ جائے ہر کوئی یاد ہے واپس ٹر جا تیرے مہندی آلے ہاتھ دا حیا ہے کیا بات ہے کیا بات ہے جاندے ہاتھ تے مہندی نظر آوے ان دے تیوار آج بھی کوئی نہیں کردا جندے ہاتھ تے مہندی نظر آ جاوے ان دے تیوار کوئی نہیں کردا مسائب میرا مک چلائے لیا علم رکھ میرے سر تے جندے تے ایک وار نائی کرنا ان دی لاش دے ٹکڑے کیتے نے جنو پور کا پوا کے واپس عزت نال مدینے پہنچانا اندھا داج لٹیا نے مہندی آلے ہتھیں رسیاں پا کے کدی اس بازار کدی اس ماں اتنے جوڑے بنائے سگنا نے رات مک گئی سگنا دے جوڑے نہ مکے بی بی آدھی قاسم اے لفظ میرے جان تو بعد یاد کرے آدھی صندوق کھولیا بی بی آدھی قاسم عادل پیو دا پتر ہیں پورا صندوق کھول کے ویخ میں مدینے و کفن کوئی نہیں لے گیا
میں تے تیرے سگنا دے جوڑے بنائے کربلا دا دلہ تیار گانا سہرا مہندی حسین پتر دا موچ میں فرمائے قاسم لال اکبر قاسم آن محمد اے سارے ٹر جان میرا اتنا نقصان نہیں انہاں ٹورا میرا ایک گھر برباد ہوندا ہے قاسم تین ٹورا میرے دو گھر برباد آئے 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 میدان چاہ گئے 2 یا 3 منٹ جنگ لڑی سونی لڑی میر انیس سرکار دے ایک مصرے دا میں ترجمہ کرن لگا انہاں فرمایا ایک بے حیا وار انج دا کیتا سیرے دیاں لڑیاں دے ٹکڑے ہوئے فوجاں جھک پئیاں تیر نیزے تلواراں شام دیاں فوجاں جھک گئیاں ٹبے دے حسین نال علمہ والا چاچا کدی پیو دا مرحبا کدی چاچا عباس دا مرحبا قاسم جتنے سیدوں میں معاف کرے ایک حرام زادے چھپ کے گرز مارے ہے زین ڈھلیے دوجے پہلوے جنیزہ مارے ہے وین بلند ہویا مر کیوں نہیں گیا میں جملہ پڑھ دیا جوانا تو آڑے حصے دا قرآن دی قسم چودری فرق صاحب حسن دا یتیم گانے اللہ ہاتھ اچھا کیتا مٹھے تے ہاتھ رکھ کے عباس دا سلام پیا کردہ ایک حرام زادے تلوار ماریے گانے اللہ ہاتھ لہ گیا قاسم آدھا چاچا میرا آخری سلام بھلاوی ہو یار بھلاوی علی دھی راضی ہوئی زین چھٹ گئی زین چھٹ گئی سجے دے گھوڑے کھبے دے گھوڑے تیرا 12واں امام فرمائندہ میرا سلام او شہید تے جندے ساتھ چل دے آئے تے گھوڑے بھج گئے آئے میں مر جاواں پچھلے سال مولا جان نے اے جڑی گل میں کرن لگا گلی اچھ میں جا رہا سا تے میں اپنے آپ نال کر رہا سا اپنے آپ اچھ بابا جی سوچ رہا سا میں آپ گلی اچھ ڈگ پیاسا میں ڈگ پیاسا میں صاحب نہیں پڑھیندہ حسین تو لے کے علی اصغر تک اکبر دے پیو تو لے کے حسین دے علی اصغر تک ہر شہید دا سر انہا آپ کٹ کے جدا کیتا ایڈا غریب حسن دا یتیم جندہ سر کٹنا نہیں پیا خوشیہ جماعتم نہیں کیتا اللہ دی قسم گھوڑیاں دے سنبا دینا بلایا حسین پگ لائیے لڑ لمبا رکھے انج کر کے آواز دے کیا دا کٹھ لٹھے او میرے امیر بھرادی نشانی پورے کربل چو آواز آئیے چاچا میں تھا چاچا میں تھا چاچا میں تھا چاچا میں تھا ہون میں دیکھنا ہے کڑے بندے دا ذہن مجلس سے بابا جی حسین نات کے قرآن
حسین نات کے قرآن حسن نات کے قرآن دی سورہ قاسم دے حرف چکڑے شروع کی دین حسین ٹکڑے چاہندہ پیا پاسے نالو آواز ہے شبیر ایک ٹکڑا اے ہے آواز ہے کون ہے سیدہ دا گللا میں تیر بھول گئے مرحبا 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 میں تینج پڑھ درانا جتنا لبا حسین انج نہیں چاہیا علم دی قسم انج نہیں چاہیا علم دی قسم انج نہیں چاہیا 13 سال دا بن رہا حسین انج چاہیا بھین دے خیمے دے آیا فرمایا بلاؤ اے دی مانو ساریاں بیبیاں آ گئیاں اصغر دی ماں اکبر دی ماں اللہ دی قسم اون دی ماں لاہور علی سین علی دی بے اولاد دی ساریاں بیبیاں آئیاں کوئی آدھی برباد مدینہ کوئی آدھی ہائے میری قسمت ایک بیبی آئیے جڑی آدھی دادی فضا ایک باری میرے پیو نواق خیمے چو باہر جاوے حسین خیمے چو باہر گیا بی بی کبرا سر تو چادر لہائیے کربلا چھ زلزلہ آیا قرآن دی قسم قاسم دا خون چایا حسین دی دی سیر چلایا ماتم کر کے آدھیے میں تے آئی اب سیر میں دا قاسم امامت والا میرا قاسم امامت والا میرا قاسم امامت والا ایک ٹکڑا چایا ہاند نہ لایا بی بی آدھی قاسم تو امیر دا پتر میں غریب دی دھیا اچھا وین کر کے آتی ہے میرے ماں پہ اسا پہ آتے بزرگ جا کر پڑ گیا کوئی تاگ ڈسائی وجہ میں کو اور ڈھسل